نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال الصيام والقرآن يشفعان للعبد يقول الصيام اے ربی انی منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه ويقول القرآن منعته النوم بالليل فشفعني فيه فيشفعان رواه البيهقي في شعب الإيمان. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ روزے اور قرآن بندے دی شفاعت کریں گے قیامت دے دن روزے بھی اور قرآن بھی یہ دونوں چیزاں اللہ تبارک و تعالی دی پاک مرتس دی اندر بندے واسطے شفاعت کریں سفارش کریں گے. اور فرمایا روزے عرض کریں گے یا رب میں اس بندے نو دن دے اندر کھان پین نو اور شہوت تو روکیا سی میں اس بندے نو کھانا پین تو بھی روکیا سی اور شہوت تو بھی روکیا سی اس دے بارے میری شفاعت قبول فرما اس دے بارے میری شفاعت قبول فرما لے. اور قرآن آکھے گا میں اینو رات دے اندر سون تو روکیا سی لہذا اس کے متعلق میری بھی شفاعت قبول فرما دے. حضور فرماتے نے پھر دوواں دی شفاعت دوواں دی سفارش قبول کی جائے گی. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یاد رکھو اللہ نے جو آکام مومن مسلمانہ دے ذمہ لائے نے اے انسان دی اپنی بھلائی واسطے ورنہ رب تعالیٰ دی عبادت واسطے فرشتے بہت زیادہ ہیں وہ بے پرواہ ہے. جس طرح کہ حدیث قدسی کے اندر آندے کہ ساری دنیا دے انسان بھی سارے جن بھی افجر ترین یعنی باغی شخص کی طرح سارے ہو جان تے اللہ تبارک و تعالیٰ دی سلطنت کے اندر کوئی کمی نہیں آ سکتی سارے عبادت گزار بن جان پھر بھی اللہ تعالیٰ دی بادشاہیت نو کوئی نہیں ودا سکتا. حضور تے غلاموں اگر اسی اس رمضان دے روزے رکھاں گے قرآن پاک دی تلاوت کران گے نماز تراویح ادا کران گے یقیناً ساڈی اپنی بھلائی ہے اس دے اندر ساڈی اپنی قبر دے اندر اس دے ذریعے روشنی ہوے گی اللہ دی رحمت دے نال. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں پھر انہا نہیں ہے کہ انسان دنیا دے اندر بھوک پیاس کٹ کے گیا تے ایتھے مک گیا معاملہ. حضور فرماندے نے رات نو جڑا تسی تراویح دے اندر قرآن سنیا یا دن دے اندر تلاوت قرآن پاک کیتی روزہ بھی عرض کرے گا یا رب العالمین میں گیا سا رمضان المبارک کا مہینہ عرض کرے گا میں آکھیا سی صبح تو لے کے مغرب تک کھ بھی نہیں کھا شہوت تو پرہیز کرنے ہر چیز تو پرہیز کرنے اس بندے نے پرہیز کیتا یا رب اے صرف تیری رضا دی خاطر صبح صادق تو لے کے مغرب تک بھوکا پیاسا رہنا سی یا رب اینے تیرا آکھیا منیا ہے میں تیری پاک برتس دے اندر سفارش کرنا یا اللہ اج اینو بخش دے یا اللہ اج اینو بخش دے اس دے اتے کرم فرما دے اینے دنیا دے اندر مینوں اپنایا سی میں اس دے بوئے دے اتے مہمان چل کے گیا سا اس مہمان دی قدر کیتی سی لہذا یا رب العالمین اس دے اتے کرم فرما دے. اور قرآن آکھے گا کہ رات نو اینو بڑی نیندر آئی ہوندی سی لیکن اے نماز تراویح دے اندر قرآن پاک سندا سی اے رات نو جاگ کے قرآن مجید دی تلاوت سندا سی یا بعد وچ قرآن پاک دی تلاوت کردا سی یا دن نو قرآن پاک دی تلاوت کردا سی. جو شخص بھی قرآن پڑھدا ہے قرآن اپنے پڑھن والے نو انج نہیں چھڈے گا قیامت دے دن. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں دنیا دے اندر اگرچہ اسی حافظ قرآن نو گالی گلوچ دینے وغیرہ وغیرہ جو ساڈے منہ چوں آندے اسی او کرنے ہیں لیکن ایک قیامت دا منظر ویکھن والا ہوے گا جدوں خالق کی کائنات مالک ارض السماوات دا کرم ہوے گا اور حکم ہوے گا کہ آئے حافظ قرآن بسم اللہ کر کے قرآن پڑھنا شروع کر اور جنت دے جڑے مراتب نے منزلاں نے انہاں دے اوتے سیڑھیاں نے انہاں دے اوتے چڑھنا شروع کر جتھے تیرا قرآن اٹک جائے گا جتھے تو پل جائے گا وہ تیرا جنت دا مقام ہوے گا. اگر نہیں پلیا تے سب تو ٹاپ والی آخری سب تو اوتے والی منزل تیری ہوے گی. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اور اج اسی اگرچہ والدین نو آنے ہیں کہ تو کی بڑا ہے تو حافظ قرآن بنا لیا
حضور دے غلامو جدو قیامت دے دن انہوں تاج پوایا جائے گا نا، پھر یہ سارے ویکھن گے کہ ہاں یہ کوئی نبی نہیں یا رسول نے جس دے سر دے اوتے تاج چمکدا ہوے گا، جس کی روشنی سورج اور چند کولوں بھی زیادہ ہوے گی. فقط اس واسطے پوایا جائے گا کہ انہیں اپنے بچے نو دنیا دے اندر رہندی ہویا قرآن پاک پڑھائے. اگرچہ دنیا دے اندر قدر و منزلت کٹے، لیکن قیامت دے دن یہ جڑے سارے کم تر سمجھدے نے یہ سارے اتنے ویندے ہون گے کہ یار انیاں شاناں نے قرآن پاک پڑھن والے دیا، قرآن پاک دی تلاوت کرن والے دیا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، لہٰذا حضور نے ارشاد فرمایا کہ قیامت دے دن روزہ بھی شفاعت کرے گا. اللہ تبارک و تعالیٰ دے گے عرضی کرے گا یا رب العالمین اس صبح تو لے کے صبح صادق تو لے کے نماز مغرب تک بھوکا پیاسا رہندا سی، یا رب العالمین اس تے کرم فرما دے. اور قرآن بھی آکھے گا انہیں مینوں اپنا ہے. رات نو انہیں بڑی نیندر آئی ہوتی سی لیکن تراویاں پوریاں پڑھدا سی، تراویاں ادا کردا سی. یا رب العالمین میری بھی سفارش اس دے حق دے اندر قبول فرما. پھر خالق کی کائنات مالک ارض السماوات روزے دی بھی قرآن دی بھی انہاں دوواں دی سفارش نو قبول فرمائے گا اور انسان اللہ دی رحمت دے نال جنت دے جائے گا. تے چند دن دی زندگی، رمضان آیا ہویا، رمضان تے آندا رہے گا لیکن ساڈی زندگی دا پتہ نہیں. رج کے روزے رکھ لو حضور دے غلامو، رج کے قرآن پاک دی تلاوت کر لو، رج کے نمازاں پڑھ لو، یہی سوچ کے کہ یار اج دے نصیب ہو گیا، پتہ نہیں اگلے سال نصیب ہونا یا نہیں. اس سال تے رج کے رکھ لئیے نا روزے، رج کے نمازیں تراویاں ادا کر لئیے، کہ پتہ نہیں اگلے سال زندہ ہونا یا نہیں. خالق کی کائنات مالک تو میں اسی سارے عمل پیرا ہونے کی توفیق. اللہ پاک میری ماؤں بہنوں بیٹیوں کو بھی نماز اور روزہ رکھنے کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.